قسم خدا دی کر کے آنا سجنا درویش امام حسین نے جس مقصد لئی قربانی دتی سی اسانو بھول گیا سانو مقصد یاد نہیں اج حسین دے نعرے تے ہر کوئی لا لیندا وے لیکن صدقے جاواں سجنا حسین ورگا بننا بڑی اوکھا وے ایک کوئی جگرے والی بن سکدا وے اے درویش سجنا جس قرآن دے تحفظ دی خاطر جس قرآن دی عزت دی خاطر امام حسین لڑے نے اج او رب دا قرآن گلیاں نالیاں دے اندر پیار رلدا وے قسم خدا دی کر کے آنا مڑ امام حسین نے جس خاطر اپنی جان مولا سونے دے راہ تے قربان کیتی ہے اس مقصد نو اساں برباد کریے تے مڑ حسین حسین کریے تے اگو جواب ملنا وے حسین دے آواز آنی ہے مردودا تو جھوٹا ہے منافق جا دفعو اپنی زبان پلیت نال میرا نام نہ لے تو میرا مقصد نو برباد کیتی ہن میرا نام پیا لینا وے تو حسینی نہیں یزیدی اے درویش سجنا او قرآن دی اج قدر نہیں رہی اور قرآن دی قدر نہیں رہی سکولاں دے اندر اساں پڑھنے آ جس وقت اگلی جماعت دے اندر داخل ہونے آ پچھلی اج دی کتاباں ہوندیاں نے اللہ دا قرآن لکھیا ہوندا وے او بار سیکل والا ردی والے آندا ہے 5 روپے دے بھا رب دا قرآن پیا وکدا وے قسم خدا دی کر کے آنا سجنا مسلمان دے دل قرآن دی قدر نہیں رہ گئی امام حسین نے جس مقصد دی خاطر قربانی دتی ہے او سا بھول گئے نا سجنا درویش مڑ سمجھی ساڈا حسینیت دے نال کوئی تعلق نہیں ساڈا حسین دے نال کوئی تعلق نہیں یاد رکھ لے مسلمان حسین دا تعلق اون دے نال ہی ہوے گا جن دا تعلق قرآن دے نال ہوے گا جس وقت قرآن دی عزت قرآن دی قدر ساڈے دل وچ نہیں اس دل وچ امام حسین دی بھی کوئی قدر نہیں ادھر ویکھ سجنا رب دا قرآن اے عام کتاب نہیں جنوں تو ایویں ہی رکھ دینا ہے تے جن دی قدر نہیں کرنا ہے ان دی قدر پوچھنی ہے تے قدر آلیا تو پوچھ صدقے جاواں سجنا ایک اللہ دے بزرگ ہوئے نے آپ سرکار اپنے بستر مبارک تے لیٹے ہوئے سن سون دی تیاری کردے پئے سن رات دا وقت سی آپ لیٹے نے سامنے نظر ماری رب دا قرآن پیاوے رب دا قرآن غلاف دے اندر لپیٹیا ہویا ہے خوشبو لگی شیشے دے اندر محفوظ پیاوے سجنا او دے قدر والے سن تو میں جو بے قدرے بن گئے ہاں آج قرآن گٹران دے اندر نالیا دے اندر پیار اللہ وے ادھر ایک سجنا میں نو آج عیسائیاں دی کتاب دے کاغذ تھلے رول دے نظر نہیں آئے سکھا دے کتاب دے کاغذ تھلے رول دے نظر نہیں آئے ہندوان دے کتاب دے کاغذ تھلے رول دے نظر نہیں آئے خطریاں دے کتاب دے کاغذ تھلے رول دے نظر نہیں آئے جے آیا تیرا دا قرآن ہی آیا وے سچا بھی ہے رول بھی رہا وے مسلمانہ ڈوب کے مرن دا مقام ہی ادھر ویکھ سجنا بزرگاں نے ویکھیا رب دا قرآن آپ اٹھے نے کمرہ بدل لیا وے اس کمرے تو نکلے نے اس کمرے تے جا کے لیٹ گئے نے کسی نے پوچھا حضور کمرہ کیوں بدل لیا وے آپ نے فرمایا میری غیرت نے گوارا نہیں کیتا کہ میں سو جاواں تیرا رب دا قرآن ایویں پیارا وے
میں سو جاواں ایویں تے رب دا قرآن ایویں پیا رہے. میری غیرت نے گوارا نہیں کیتا کہ رب دا قرآن پیا ہے ادھروں میں ستا پیا. اے تے افضل شے سی, اے تے برکت والی سی, اے تے شے ایسی سی کہ جیڑی ساڈی نجات دا ذریعہ سی. تے میں اوویں ہی سو جاواں تے رب دا قرآن ایویں پیا رہے تے بے ادبی نہ ہوے. آئے سجنا اسی قدر نہیں پائی, الٹا اسی امام حسین دی جڑی قربانی سی انہوں ایسا رنگ ایسا عجیب رنگ دے دیتا ہے کہ اسی انہوں پیسے کمان آستے, ہاں جی دولت کمان آستے بیان کریدا ہے تے ان دا اصل مقصد بھول گئے ہیں. کوئی کہندا جی حسین نو پیاسا تڑپایا گیا, کوئی ان کو دھوکے سے کوفہ بلایا گیا جن کے سینے پہ کھن. یہ کیا ہے؟ ساڈا پتہ کی ایمان, صدقے جاواں سجنا ساڈا تے ایمان ہے جڑا بزرگاں دا فرمان ہے. فرمایا پیاسا حسین کو کہوں اتنا تو بے ادب نہیں. پیاسا حسین کو کہوں اتنا تو بے ادب نہیں. پیاسا حسین کو کہوں اتنا تو بے ادب نہیں. لمس لب حسین کو ترسا ہے آب ریت پر. وہ کہندا ہے میں حسین نو پیاسا کہوں کہ حسین نو پانی, حسین تو پانی بند کر دیتا گیا ہے, پانی تو ترسے نہیں. کہندا میں انہا بے ادب گستاخ تے نہیں. پھر اگے اپنا عقیدہ بھی دسیا ہے کہ میری سوچ عقیدہ کیوں جئی. فرمایا لمس لب حسین کو ترسا ہے آب ریت پر. کی مطلب کہ حسین خود بذات ہی خود پانی ترسیا ہے. اپنی زبان حال نال پانی کہندا سی کہ میں خود ترسیاں کہ میں جا کے حسین دے لب نہ لگ جائیں. پانی دی ایک خواہش سی کہ میں جاواں حسین دے لب نہ لگ جاواں, لیکن حسین چونکہ تقوی والے سن, صبر والے سن, انہوں نے گوارا نہیں کیتا کہ تو آکھنا ہے کہ حسین پانی نہیں ترسیا, حسین پانی نہیں ترسیا, حسین پانی نہیں ترسیا, حسین پانی نہیں. جس وقت عشق دی نظر وچ ویکھیں گا مڑ ہور رنگی نظر آن گے. کیونکہ ساڈا کلندر اقبال فرماندا نگاہ عشق و مستی میں وہی اول وہی آخر وہی قرآن وہی یاسین وہی طٰہٰ.